میں اتنا فیمس نہیں ہاں تے نہ میرے کول رنگ ہے۔ میرا اپنا رنگ ہے تے میں اسے رنگ وچ پڑھنا ہے۔ اگر تہانوں میرے شعر پسند آون تاں داد دینی ہے، جے نہ پسند آون تاں میں سٹیج چھڈ دیساں۔ مہربانی سائیں، مہربانی ریاض بھائی۔ جی ضرور تابعدار۔ جی مہربانی حضور۔ کن بانگاں تے دھرن نہیں دیندا، کن بانگاں تے دھرن نہیں دیندا، رج مستوریاں کیتا ہویا ہے۔ مظہر صاحب۔ جی او سائیں۔ شہزاد۔ مہربانی سائیں۔ بھائی جان، میرے حصے دے مہماناں دے ناں توں لینے۔ کن بانگاں تے دھرن نہیں دیندا، رج مستوریاں کیتا ہویا ہے۔ تائیں قبرے تیرے سد نہیں سندا، حرصاں ڈوریاں کیتا۔ ہائے ہائے۔ مہربانی محترم ملک بشیر احمد رمانہ صاحب، شکریہ۔ میرا تہانوں دسیا کہ میرا رنگ ہور ہے، میں ہور کوئی سناونا ہوندا ہے۔ بھائی، ساڈے استاداں دی سہیلی ہن جناب مظہر مولائی صاحب، تے ایہہ سن جاندن کہ ساڈا کیہڑا رنگ ہے، اساں کی سناونا ہے۔ جی، میں تابعدار ریاض بھائی۔ سہ سوچاں پر سمجھ نہ آوے۔ بھائی رستم بھائی، اپنا طلال ڈار بھائی۔ سہ سوچاں پر سمجھ نہ آوے، انج سانوں پڑھنے پایا ہے۔ واہ واہ۔ بھائی الطاف میانا صاحب، سہ سوچاں پر سمجھ نہ آوے، انج سانوں پڑھنے پایا ہے۔ بت مکتب وچ روح جائے میرا، گل اسمانوں پڑھنے پایا ہے۔ ہائے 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 ہائے۔ مہربانی سائیں، مہربانیاں حسین بھائی۔ بت مکتب وچ روح جائے میرا، گل اسمانوں پڑھنے پایا ہے۔ ہک ہور اسے طرح دے شعر جناب سعید صاحب، رحمان مامک صاحب، کہ نکی عمرے ریجھاں لگیاں، ریجھاں توں گل پئے۔ نکی عمرے ریجھاں لگیاں، ریجھاں توں گل پئے۔ میرے بت نوں کھادی ویندن رولے چھتیاں بندیاں دے۔ ہائے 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 ہائے۔ یار، زوردار تالی ہونی چاہیے۔ کیا بات ہے، کیا بات ہے، زندہ باد۔ مہربانیاں بھائی صدر، مہربانیاں۔ نکی عمرے ریجھاں لگیاں، ریجھاں توں گل پئے۔ مہربانی سائیں۔ میرے بت نوں کھادی ویندن رولے چھتیاں بندیاں دے۔ مہربانی۔ جانی صاحب، بہت شکریہ۔ چساں لے کے۔ جی تابعدار سائیں، مہربانیاں سائیں، مہربانیاں سائیں۔ شعر سننا ہے، اس توں بعد نا داد دینی ہے کہ نکی عمرے ریجھاں لگیاں، ریجھاں توں گل پئے، میرے بت نوں کھادی ویندن رولے چھتیاں بندیاں دے۔ ہائے ہائے جی۔ چساں لے کے سندن محسن تائیں تاں آہدے ہوئے۔ ارشاد احمد ڈھاڈی صاحب، بڑی مہربانی۔ میں کملی دے وین نوں لوکی ڈھولے چھتیاں بندیاں دے۔ واہ واہ۔ بھائی جان، جس ویلے میں شعر پڑھ رہا ہوں، معذرت نال وچوں نہیں بولنا۔ سوری۔ نہیں نہیں یار، اوہ انہاں دا اپنا مزاج ہے۔ حافظ بھائی، تسی اگے گل کر گئے ہو، ہر بندے دا اک اپنا رنگ ہے، اپنا مزاج ہے۔ اللہ انہاں نوں بخت نصیب ہور لاوے۔ انہاں دا اپنا رنگ ہے، اسی انہاں تے کوئی گل نہیں کر سکدے، ساڈے بھائی ہن۔ تے نہیں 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 نہیں، میں حافظ نال گل کر رہا بھائی، سوری بھائی، طلال ڈار بھائی، رستم، ایسی کوئی گل نہیں ہے۔ میں تاں آکھیا بھئی ہاں، انہاں دا اپنا رنگ ہے، ساڈا اپنا رنگ ہے، ایسی کوئی گل نہیں ہے۔ نہیں نہیں، میں بھائی ہوراں نوں آکھیا بھئی شعر دے وچ نہیں بولنا۔ نہیں نہیں، کوئی مقابلہ نہیں۔ اوہ ساڈے عزیز ہن، ساتھوں وڈے ہن، افضل ہن ساتھوں۔ شاید عمروں تاں میں وڈا ہوساں، لیکن افضل ہن ساتھوں، ایہہ کوئی گل نہیں ہے۔ میرا کسے نال کوئی مقابلہ نہیں ہے۔ میرا واللہ کسے نال مقابلہ نہیں ہے۔ بے تھیتھا میں بھجن وگاں، بے تھیتھا میں بھجن وگاں، ڈھول وی خالی دے۔ بے تھیتھا میں بھجن وگاں، ڈھول وی خالی دے۔ آیا تینوں ڈھونڈن لگاں، ڈھول وی خالی دے۔ مہربانی سائیں، میں تابعدار جی۔ مہربانی سائیں، مہربانی صاحب، مہربانی سائیں، مہربانیاں۔ شکریہ جی۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ بے تھیتھا میں بھجن وگاں، ڈھول وکھالی دے۔ آیاں تینوں ڈھونڈھن لگاں، ڈھول وکھالی دے۔ ساہ بیمار دے مکدے ویندن، ہک واری تاں مل۔ سعید صاحب، ساہ بیمار دے مکدے ویندن، ہک واری تاں مل۔ ہو سکدا ہے مڑ آکھ نہ سگاں، ڈھول وکھالی دے۔ ہائے ہائے، واہ، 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 زوردار تالیاں یار، ملک نعمان شہزاد نتھوکا صاحب۔ میں تابعدار سائیں، میں عاصی صاحب، بڑی مہربانی۔ میں تابعدار سائیں۔ جی، حاجی ملک ممتاز صاحب، پراپرٹی ایڈوائزر سیلانوالی۔ میں تابعدار۔ سردار محمد خان بلوئی زندہ باد۔ مہربانی، میں تابعدار سائیں۔ زاہد نور خان بھٹی صاحب، بڑی مہربانی، مہمان معظم استاد خالد حیات جنجوعہ صاحب، بہت شکریہ، بڑی مہربانی۔ مہربانیاں سمیع بھائی۔ بے تھیتھا میں بھجن وگاں، ڈھول وکھالی دے۔ آیاں تینوں ڈھونڈھن لگاں، ڈھول وکھالی دے۔ سیم بھائی، ساہ بیمار دے مکدے ویندن، ہک واری تاں مل۔ ہو سکدا ہے مڑ آکھ نہ سگاں، ڈھول وکھالی دے۔ ہو سکدا ہے مڑ آکھ نہ سگاں، ڈھول وکھالی دے۔ بالکل اسے ضمن وچ میں پوری غزل نہیں سناندا، تھوڑے تھوڑے شعر۔ کہ ڈھول پردیسیا وے کدی کدی ملنا ہے، من لے توں میری اج میرے کول رہ پا۔ مہربانی سائیں۔ جی، استاد ارشاد احمد ڈھڈی صاحب۔ ڈھول پردیسیا وے کدی کدی ملنا ہے، من لے توں میری اج میرے کول رہ پا۔ پیر تے بنا کے وت کوٹھے نوں وے آکھیے، کچا ہے تاں کھلا رہو، پکا ہے تاں ڈھہہ پا۔ واہ، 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 واہ۔ مہربانی ہے سائیں۔ مارکا کر چا سائیں، اک واری زوردار تالی ہونی چاہیے۔ کیا بات ہے۔ مہربانی ہے سائیں۔ مہربانی مولوی صاحب، ایہہ تہاڈی ذرہ نوازی ہے۔ تساں بڑی عمر گزاری ہے ساڈے استاداں نال۔ میں اتنے اک نا استاداں دا ہی شعر سنانا کہ میں پہلے اپنا شعر مکمل کر لواں کہ ڈھول پردیسیا وے کدی کدی ملنا ہے۔ سیم بھائی، ڈھول پردیسیا وے کدی کدی ملنا ہے، من لے توں میری اج میرے کول رہ پا۔ پیر تے بنا کے وت کوٹھے نوں وے آکھیے، پکا ہے تاں کھلا رہو، کچا ہے تاں ڈھہہ پا۔ مہربانیاں سائیں۔ ربی ملیا ہان دا ہانی ہور سنا۔ بھائی طلال جازی بھائی، بھائی مظہر بیدار، ربی ملیا ہان دا ہانی ہور سنا، یار چھڈ پرانی کائی کہانی ہور سنا۔ ربی ملیا ہان دا ہانی ہور سنا، چھڈ پرانی کائی کہانی ہور سنا۔ ہاں، شعر بھائی جان، توجہ کرسو کہ نبھ ونجنی اے رات ہنیری ہجراں آلی، نبھ جاوے اے رات ہنیری ہجراں آلی، ہک تاں قصہ رات دی رانی ہور سنا۔ مہربانی سائیں، ہک تاں قصہ رات دی رانی ہور سنا۔ بھائی جان کہ پوریاں کرسی ہنے خدا۔ بھائی مظہر بیدار صاحب، پوریاں کرسی ہنے خدا، سیم بھائی آکھیں توں تے سنے خدا۔ پوریاں کرسی ہنے خدا۔ میں پوری غزل نہیں پڑھدا کیونکہ ماحول نہیں، تھوڑا تھوڑا ٹچ دیندے جاؤ۔ پوریاں کرسی ہنے خدا، آکھیں توں تے سنے خدا۔ بندیاں واسطے بندیاں وچوں اپنے نائب ہن چنے خدا۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ سائیں، کیا کہنے، کیا کہنے، کیا بات ہے۔ پوریاں کرسی ہنے خدا، آکھیں توں تے سنے خدا۔ بندیاں واسطے بندیاں وچوں اپنے نائب ہن چنے خدا۔ ہک ہور نا کہ دوہڑا تہانوں استاداں دے اک میں شعر سنا لواں کہ میں ایہو شعر استاداں دی نذر ہی کردا پیاں۔ کدی نا اسی سٹیج تے بہویے نا، تہاڈے کول اجازت لیندے سے، ساڈی کنڈ مگر بیٹھے ہوندے ہن۔ تے اج انہاں نوں نا، انہاں دا شعر تہانوں سناندا پیاں۔ اپنی زبانی شعر تہانوں آندا ہے کہ دو دلاں دا ملاپ کتھے، دو دلاں دا ملاپ کتھے، ول آ میری سیاپ کتھے۔ دو دلاں دا ملاپ کتھے، ول آ میری سیاپ کتھے۔ میرے سر تے جے تیرا سایہ ہے، جے تیرا سایہ ہے تے آپ کتھے؟ واہ، واہ۔ میرے سر تے جے تیرا سایہ ہے، جے تیرا سایہ ہے تاں آپ کتھ ہیں؟ میں کوئی لمبڑ تاں نہیں کردا پیا۔ شکریہ جی، بھائی ارشاد احمد ڈھاڈھی صاحب، بڑی مہربانی۔ جی۔ سردار محمد خان بلوچ صاحب، بڑی مہربانی، شکریہ۔ جی بھائی خالد حیات جنجوعہ صاحب، جنجوعہ صاحب، تسی سائیں جو ہے میرے دکھ سکھ دے، میں اس رنگ والے پاسے آواں۔ ہک نا اپنے جاگن دی تاڑی مارو بھائی، واقعی تسی جاگدے پئے ہو۔ مہربانیاں۔ مظہر مولائی صاحب، تسی سائیں جو ہے میرے دکھ سکھ دے، رت میری گل لین لگیاں، ہویا کجھ نہیں جیڑھیاں آسرا ہائے اوہے ہڈیاں بالن لگیاں۔ میرے نال رہنا ہے۔ جی محمد خان بھائی، کہ تسی سائیں جو ہے میرے دکھ سکھ دے، رت میری گل لین لگیاں، ہویا کجھ نہیں جیڑھیاں آسرا ہائے اوہے ہڈیاں بالن لگیاں۔ رنا تاں ہیاں تہاڈی سنگت چوں ڈھئی تکلیف نوں جالن لگیاں۔ جو تساں سر چا وڈھیا ہے سنگتاں دا دستار سنبھالن لگیاں۔ جازی بھائی گوندل صاحب، تہاڈی نذر شعر کہ اج جی، میں اگے چلو، بھائی جازی گوندل صاحب دی نذر ایہہ ہو گیا، تے سعید صاحب دی نذر وی ایہو شعر ہو گیا کہ انج میریاں میریاں دشمناں نوں میرے سائیاں سائیاں دتیاں۔ انج میریاں میریاں دشمناں نوں، مہربانیاں سائیں، مہربانیاں مہر الطاف اویس میانہ صاحب۔ انج میریاں میریاں دشمناں نوں میرے سائیاں سائیاں دتیاں، جیویں محسن کنک دی واڈھی تے کسے کہیں نوں لائیاں دتیاں۔ میرا بت ادھروڑ کے مڑ تکلیفاں ہر ہک دے لائیاں دتیاں، کسے چاڑھیا ہجر دے وٹنے تے کسے کنج کے دھائیاں دتیاں۔ ہائے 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 ہائے، زوردار تالیاں یار، کیا کہنے۔ میں اکثر آہداں، لوگ پتہ نہیں جو سوچن پیا بھئی حافظ نعمان، جے میرے چ میرے استاد دی خوشبو نہ ہووے تاں لکھنا ہی چھڈ دیو۔ شعر سننا ہے بھائی رمانا صاحب، کہ اس کسے دے بخت چ ہڈ ونجنا ہے، جینوں لیکھ چ سیریاں ڈھئیاں۔ میرے نال رہنا ہے، میری ثانی لائن تے توجہ کرنی ہے۔ اس کسے دے بخت چ ہڈ ونجنا ہے، جینوں لیکھ چ سیریاں ڈھئیاں۔ جو بھاویں بنیاں کھادیاں سیریاں نوں، بھلا کدن پنجیریاں ڈھئیاں۔ دلگیر تے ایہہ اعتراض نہیں بندا، جو اوہنوں کیوں دلگیریاں ڈھئیاں۔ انجے کوئی نہیں غوث ابدال ہویا، جوہداں نال فقیریاں ڈھئیاں۔ مہربانی سائیں، مہربانی سمی بھائی۔ بھائی حافظ نعمان صاحب دی نذر شعر، انہاں دے فرمائشی شعر کہ اج رج کے ہاڑ نوں ساڑیا اے، پوہ نال رلا کے ٹریاں۔ اج رج کے ہاڑ نوں ساڑیا اے، پوہ نال رلا کے ٹریاں۔ جینوں نال رلایاں جگ سڑدا ای، او نال رلا کے ٹریاں۔ مولائی صاحب، رت جدن جنایا اے تھک جاون، دو نال رلا کے ٹریاں۔ تینوں قدم دسیسن کتنے، میں کوہ نال رلا کے ٹریاں۔ ہائے ہائے، بھائی ریاض موچا صاحب، توجہ، بڑی مہربانی، شکریہ۔ حافظ بھائی، کجھ عرصہ لگسی سانگیوں ڈھئی۔ ریاض بھائی، تھوڑا جیہا پانی۔ کجھ عرصہ لگسی سانگیوں ڈھئی، تکلیف نوں جاون لگیاں۔ جی، کیا بات ہے، زندہ باد۔ بڑی مہربانی جناب میاں ذکاء اللہ قریشی صاحب، بہت شکریہ جی۔ جی تابعدار سائیں۔ بھائی جان، کجھ عرصہ لگسی سانگیوں ڈھئی، تکلیف نوں جاون لگیاں۔ جازی بھائی، بھائی رستم، توجہ کرنی ہے۔ اکثر میں ہک نا، اج تقریباً 6 مہینے پہلے بھائی رستم میں نے کال کیتی آہی۔ تقریباً یاد ہووے کہ نہ یاد ہووے، تقریباً 30، 35 منٹ گل ہوئی آ۔ ادھی شخصی، یعنی کہ ایہدی شکل توں واقف گھٹ ہاسے۔ انہاں میں نے آکھیا کہ تسی روایتی دوہڑے طرف آؤ۔ بھائی رستم بیٹھن، انہاں دی گل ایہہ وی سچی ہے، ایہہ حقیقت ہے۔ لیکن اگر اسی روایت توں ہٹیے، اسی اپنی روایت توں ہٹیے تے ساڈا ناں نہیں رہندا، ساڈا معیار نہیں رہندا۔ بہرحال انہاں دا اپنا معیار ہے، ایہہ جتھے لکھ دین، ایہہ حقیقت ہے کہ ساتھوں پہلے ایہہ بڑا سٹیج لے گئے، اس وچ کوئی شک نہیں ہے۔ رستم بھائی، طلال بھائی، ایہہ مظہر بھائی، جتنے وی ہن نا، ایہہ بڑا ناں لے گئے۔ کیونکہ ایہہ ایسی نہیں آہدے کہ ایہہ لکھدے نہیں، ایہہ لکھدن، صحیح لکھدن، کیونکہ انہاں رب بڑا ناں دتا ہے، بڑے فیمس ہن۔ ٹھیک ہے نا بھائی جان؟ کہ کجھ عرصہ لگسی سانگیوں ڈھئی تکلیف نوں جاون لگیاں، میری بے ترتیبی زندگی نوں ترتیب وچ آون لگیاں۔ کجھ عرصہ لگسی سانگیوں ڈھئی تکلیف نوں جاون لگیاں، میری بے ترتیبی زندگی نوں ترتیب وچ آون لگیاں۔ ہک وار دا مٹھ ہویا ہجر دی سٹ دوئی وار پچاون لگیاں۔ یا 100 وار سچیساں کہیں دے منہ مڑ ڈھول سداون لگیاں۔ ہائے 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 ہائے۔ کیا کہنے جناب، بہت خوب۔ مہربانی سائیں۔ شکریہ جی، ساڈے صاحب سردار، ساڈے مہمان معظم رائے نور خان جی، ملک یاور احسان رائے نوید خان مجوکا صاحب۔ مہربانی۔ جی، میں آمدا پیا ہک شعر، ایہو شعر۔ ہاں جی، ملک احسان مجوکا صاحب، ملک یاور احسان مجوکا صاحب، کجھ عرصہ لگسی سانگیوں ڈھئی تکلیف نوں جاون لگیاں، میری بے ترتیبی زندگی نوں ترتیب وچ آون لگیاں۔ ہک وار دا مٹھ ہویا ہجر دی سٹ دوئی وار پچاون لگیاں۔ 100 وار سچیساں کہیں دے منہ مڑ ڈھول سداون لگیاں۔ حافظ بھائی، منی بیٹھاں محسن لیکھ دا لکھیا، انج ہوونا ای روونا میں ہا۔ منی بیٹھاں محسن لیکھ دا لکھیا، انج ہوونا ای روونا میں ہا۔ جو اوہے گئی کہیں دے گل دا ہار ہویاں، جنہاں باہیں اچ ہوونا میں ہا۔ اس آونا ای نہ جیہدی تانگھ دا کھوہ، بس انجے پیا جوونا میں ہا۔ جیہدے راہ تے ہک دیدار دے پاروں ساری عمر کھلوونا میں ہا۔ جی بھائی، سیم دی فرمائش تے ہک شعر، یار میں تھوڑا کلوز کرن دو، ہک دو شعر سیم بھائی۔ کہ ڈٹھا خواب حنا میری تلیاں تے ماہی لاوے وت شرماوے۔ بھائی مضرم الٰہی صاحب، مہربانی سائیں۔ ڈٹھا خواب حنا میری تلیاں تے ماہی لاوے وت شرماوے۔ پئی ڈھول شہنائیاں واجیاں دی سر بھاوے نال کچاوے۔ بیدار اکھیں پردرد ہویاں، کیہڑا آوے درد ونڈاوے۔ جداں لوہے دے زیور ہیں محسن، بھلا پاوے کون ہنڈاوے۔ کر روز سمبوچا کٹ آندا ہے ہکلاپا جس دے ناں تے۔ کر روز سمبوچا کٹ آندا ہے ہکلاپا جس دے ناں تے۔ اوہدی آمد سن کے رکھ چھوڑے گھڑے سکے ہوئے محسن چھاں تے۔ اوہدی آمد سن کے رکھ چھوڑے گھڑے سکے ہوئے بھر کے چھاں تے۔ جداں محسن ویہڑے ماہی آیا، لگی رونق جائیں سنیاں تے۔ جو ستے رچھیاں ادن ثبوتیاں لگیاں تے پئیاں ادن دروکڑاں ہاں تے۔ میں آخری آخری شعر کروں ہاں، بالکل حتمی شعر، کہ ربی بنیا ای جوڑ زمانے تے ہک سجن غریب تے میرا۔ مہربانی سائیں۔ ربی بنیا ای جوڑ زمانے تے ہک سجن غریب تے میرا۔ جیہدی رہی ترتیب نہ سنگت چوں پھٹیاں، اس بے ترتیب تے میرا۔ او وی سن کے مل گیا سانگے توں قصہ بخت رقیب تے میرا۔ ایہو محسن اصل پٹا کے رہیا ہے ساری عمر نصیب تے میرا۔ ہک شعر ملک شعیب تہاڈی نذر، آخری حتمی بالکل، کہ ہاں طالب محسن معافیاں دا، دلدار گناہ کر بیٹھاں۔ سائیں بھائی، ہاں طالب محسن معافیاں دا، دلدار گناہ کر بیٹھاں۔ جو تیری شاہی اچ آیاں بن پچھیاں سردار گناہ کر بیٹھاں۔ دتی دے۔ جی بھائی ساجد، تہاڈی نذر شعر، ایہو شعر آخری تے حتمی، کہ ہاں طالب محسن معافیاں دا، دلدار گناہ کر بیٹھاں۔ تیری شاہی اچ آیاں بن پچھیاں سردار گناہ کر بیٹھاں۔ دتی دیگر دیس نکالی ہئی، ایہو یار گناہ کر بیٹھاں۔ جو پھل سٹ کے تیریاں راہواں توں چنے خار گناہ کر بیٹھاں۔